اور ہاں جی، تے اسی جیہڑا نا بھائی اعجاز ہوراں نال پہنچ آئے، تے باقی جیہڑا نا پانی وغیرہ جیہڑا نا اوہ پی لیا، تے ہن جیہڑا نا امی جان تے بھائی اعجاز جیہڑا نا بیٹھے ہن۔ اسی جاون دی تیاری کریے۔ ہاں جی۔ اور بھائی جان سناؤ۔ ویڈیو خالہ نوں وکھیندا پیا سی، نواز بھائی دی جیہڑی شروع توں جیہڑا نا، ہاں جی۔ سدھے جیہڑا نا بنایا ہویا سی نا انہاں نے، اوہ والی ویڈیو جیہڑی نا وکھا رہے سی خالہ نوں۔ آج اوہنے ویکھ کے نے مڑ کوئی ایسی نہیں۔ ہاں جی۔ اوہنے بہت محنت کیتی، اوہنوں نہیں کوئی ویکھ سکدا۔ ہاں جی۔ ایہہ نا محنت کرو، اللہ کرسی تے تہاڈا وی چینل کامیاب ہے۔ ہاں جی، محنت اسی جیہڑے نا کافی زیادہ کرنے آں تے پتہ نہیں جیہڑے نا بھیناں بھائی نوں پسند ہی ہوندا کہ نہیں چینل ساڈا۔ نہیں، انشاءاللہ ضرور۔ نہیں، آہستہ آہستہ تسی کم کرسو نا تے انشاءاللہ چینل تہاڈا اچھا چلسی۔ ہاں جی۔ کوشش بڑی زیادہ کرنے آں۔ اور باقی تو میں جیہڑا نا گھر پہنچ آیا تے اور غنی جیہڑا نا ویکھو کنا اذان کیتی کھلا، نمک جیہڑا نا ڈولی بیٹھا ہے۔ اور باقی تو امی جان جیہڑا نا ہن روٹیاں پکا رہی ہے۔ اور ہاں جی، تے اسی جیہڑا نا بھائی حسن ہوراں جیہڑا نا پہنچ آئے آں۔ بھائی آما جیہڑا نا کھلا۔ السلام علیکم بھائی، کی حال ہے بھائی؟ باقی جیہڑا نا اج میں بہت زیادہ پریشان ہویا کھلا، کیونکہ جیہڑے نا ساڈے پٹھے جیہڑے نا چوری ہو گئے نے۔ ایتھوں جیہڑے نا وچلی جگہ توں جیہڑے نا وڈھے نے، باقی او سائیڈ توں جیہڑے نا ویچ دتے نے، تے ایتھوں جیہڑے نا ہن کسے نے جیہڑے نا رات نوں جیہڑے نا وڈھ لئے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہنستے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل ویہندے اور باقی جیہڑے دوسرے بہن بھائیاں نوں شیئر کردے ہو، اسے طرح جیہڑے ساڈے چینل سپورٹ کیتی رکھو۔ اور باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہوواں گے۔ اور جیہڑے میں منت ہی کردا پیا، جیہڑے تمام بہن بھائی جیہڑے ساڈے چینل جیہڑا سبسکرائب کیتا کرو اور جیہڑا مطلب کہ اگے جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کیتا کرو۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور محمد عثمان تے مدثر علی جیہڑے نا بکریاں نوں جیہڑا نوا رہے نے، کیونکہ ٹیوب ویل جیہڑا نا چلیا ہویا سی تے آ جیہڑا نا سامنے والا جیہڑا نا کھالا وہندا پیا تے ایتھے جیہڑے نا بکریاں نوں جیہڑا نوا رہے نے۔ کیونکہ جیہڑا نا کافی دن ہو گئے نے انہاں نوایا ہویا نہیں انہیں، کیونکہ جیہڑے نا سستی وغیرہ جیہڑی نا ہوندی نے تے تاں دی وجہ توں جیہڑے نا خارش وغیرہ جیہڑی نے اوہ وی ہوندی نے تے نہاتیاں جیہڑے نے بالکل صحیح ہو جاسے۔ سرف وغیرہ کائنی لیاندی نے؟ صابن؟ ماشاءاللہ، مدثر دی تے بکری جیہڑی نا بالکل ہی مدثر دے رنگ دی بن گئی ہے، کالی شاہ ہی نکلی کھلی ہے۔ باقی محمد عثمان جیہڑا نا ہنی بکری جیہڑی نوا رہیا۔ صابن کوئی نہیں لایا اجے تو؟ صابن کوئی نہیں اج۔ تے باقی صابن جیہڑا نکا ہی چکی نے، تے اوہ جیہڑا نا مدثر پہلے جیہڑا نا بکری مالدا پیا، تے اس توں بعد جیہڑا نا عثمان علی جیہڑا نا اوہ مار لیسی۔ مدثر دی بکری تھوڑی کہ محمد عثمان وڈی ہے تیرے نالوں، ہے نا؟ ہاں جی۔ ویسے جیہڑی نا سوہنی جیہڑی بکری اوہ آپاں والی زیادہ ہے نا محمد عثمان۔ ماشاءاللہ، اوندا جیہڑا رنگ تھوڑا جیہڑا زیادہ پیارا ہے اس بکری نالوں۔ مدثر دی ساری کالی تے اپنی چٹی وچ۔ ہاں جی، تاں دی وجہ توں جیہڑا نا زیادہ پیاری لگدی۔ مدثر علی جیہڑا نا کھالے دے وچ ہی گر گیا۔ بکری جیہڑی نا اتھوں بھج پئی ادھر گھر والی سائیڈ تے۔ تے اور گرمی جیہڑی نا بالکل ہی ختم نہیں ہو رہی ہے۔ تقریباً جیہڑی نا اج دی جیہڑی نا بہت تیز جیہڑی نا دھپ ہے۔ اور باقی دا چھوٹا بچہ جیہڑا نا پانی جیہڑا نا لگائی وندا۔ شتالے جیہڑا نا ٹٹ گیا سی تے اتھوں جیہڑا نا بنھ رہیا۔ کیونکہ پنڈاں تھاواں دی جگہ تے جیہڑا نا چھوٹے بچے جیہڑا نا مطلب کہ اپنے ابو نوں جیہڑے نیں کم وغیرہ جیہڑے نیں کرواندے نیں، کیونکہ جیہڑے نیں فیملی دے اتنے جیہڑے نیں زیادہ مسئلے ہوندے نیں، مطلب کہ جیہڑے نیں اتنا خرچہ جیہڑا افورڈ نہیں کر سکدے نیں، پڑھائی واسطے جیہڑے نیں اتنا زیادہ نہیں کر سکدے نیں، کیونکہ جیہڑے نیں شہر والے جیہڑے نیں بچے اوہ تقریباً جیہڑے نیں سارے ہی پڑھدے نیں، تے باقی جیہڑے نیں پینڈو جیہڑے ہوندے نیں اوہ تقریباً جیہڑے نیں کوئی تقریباً جیہڑے نیں 100 وچ تقریباً جیہڑے نیں 10 جیہڑے نیں پڑھدے نیں، تے باقی جیہڑے نیں مطلب کہ گھر جیہڑے نیں کم وغیرہ جیہڑے نیں اوہ کردے نیں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جیہڑا نا میں ہی پڑھوں گا، تے باقی جیہڑا نا کوئی نوکری جیہڑی اچھی جیہڑی مل گئی، تے باقی جیہڑے انشاءاللہ تعالیٰ جیہڑے گھر دا سرکٹ جیہڑا چل جائے گا۔ تے باقی ہن تاں جیہڑے نیں کافی دن جیہڑے نیں ماڑے چل رہے نیں، کیونکہ جیہڑے نیں پیکج وغیرہ جیہڑے نیں اوہی مطلب کہ کسے کول ادھارے پیسے جیہڑے نیں پھڑ تے جیہڑے نیں لوانا پوندا۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑے نیں ساڈے حالات جیہڑے نیں ضرور بدل جان گے۔ اور باقی جیہڑے نیں ساڈا چینل انشاءاللہ تعالیٰ جیہڑا بہت جلد جیہڑا چل جاوے، تے باقی جیہڑے نیں کجھ جیہڑے پیسے ایدوں آون لگ جاسن۔ تے باقی ماشاءاللہ بھائی ہور جیہڑے نیں بکریاں چراون لے جا رہے نیں۔ اور باقی تاں کافی سارے جیہڑے نیں لوک جیہڑے نیں پرالی جیہڑی نیں اوہ اکٹھی کر رہے نیں۔ تے باقی جیہڑے نیں اسی جیہڑے نیں تھوڑی بہت اکٹھی کرنے آں، کیونکہ جیہڑے نیں چھپر ساڈا جیہڑا نا گریا سی، اوہدے واسطے جیہڑے نیں دوبارہ جیہڑے نیں اوہنوں چھپر نوں جیہڑے نا بنانے آں۔ تے باقی جیہڑے تھوڑی بہت جیہڑی نا ایتھے محمد عثمان ہوراں نے جیہڑی اکٹھی کیتی آ۔ باقی ایتھوں جیہڑے نیں کوئی گاں نوں پا دتی نے، تے باقی جیہڑے نیں کوئی سامر ہوراں نے جیہڑے نا آدی مجھاں نوں جیہڑے نیں پا لئی نے۔ تے باقی جیہڑے نیں چل تے ویہنے آں چھپر جیہڑے نیں بالکل ہی ابو جان نے جیہڑے نیں مطلب کہ لکڑاں وغیرہ جیہڑے نیں بنھ دتیاں سی، تے باقی جیہڑے نیں چل تے ویہنے آں۔ اور باقی تے گاں جیہڑا نا ایتھے بنھ دتا ہے، کیونکہ جیہڑا نا اوہ سائیڈ والا جیہڑا نا اوہی چھپر جیہڑا نا گر گیا، کیونکہ گاں جیہڑی نا اوتھے بدھی ہوئی تے باقی جیہڑے چاچو دی جیہڑی نا مجھ جیہڑی چھٹی سی تے گاں جیہڑا اس نے ماریا تے جیہڑا نا اوہ چھپر جیہڑا نا تاں دی وجہ جیہڑا نا گر گیا۔ تے باقی جیہڑا نا ایہہ سائیڈ والا جیہڑا چھپر اوہی جیہڑا نا ہن بنانے آں۔ باقی جیہڑے لکڑاں وغیرہ جیہڑیاں اتے بنھ دتیاں نے ابو جان نے۔ تے باقی ہن پرالی وغیرہ جیہڑی اوہ اکٹھی کر تے اتے جیہڑی پا دیواں گے۔ لکڑاں جیہڑیاں نیں اوہ وی بالکل ہی تھوڑیاں نیں، ہور جیہڑیاں لکڑاں دی جیہڑی ضرورت ہووے گی تے فیر جیہڑا نا بالکل ہی ایتھے جیہڑا نا چھپر جیہڑا مکمل ہو جائے گا۔ تے باقی چاچو ہوراں چکوراں جیہڑیاں نا پھردیاں پیاں۔ کجھ جیہڑیاں چکوراں ایہناں دے جیہڑے نیں وچوں کھڑی گئیاں، باقی جیہڑے نیں مطلب کہ اوہ جیہڑے نیں بندیاں دے جیہڑے نیں پچھے لگ جاندیاں سی، کیونکہ مطلب کوئی انجان بندہ آندا بختاں وانگوں جیہڑے نیں اوہ پچھے جیہڑیاں نیں بندے لگ جاندیاں۔ تے باقی ایتھے دے جیہڑا دادی میری تھاپیاں وغیرہ جیہڑیاں نیں اوہ تھپدی آ۔ اور باقی تے دادی ہوراں جیہڑا نا سردیاں دا بالکل ہی بندوبست کر لیا۔ لکڑاں جیہڑیاں نیں بالکل ہی چھڑیاں جیہڑیاں نیں سنگڑاں سی، مطلب کہ روں دیاں، اوہ جیہڑیاں تے کمریاں دے جیہڑیاں پا دتیاں نیں، بالکل ہی اوہناں جیہڑیاں نیں سکیاں پیاں نیں۔ تے باقی ہن دیاں سردیاں چ کم آون گیاں۔ تے ساڈیاں جیہڑیاں چھڑیاں بالکل ہی ختم ہو گئیاں، تے ہن جیہڑے تھاپیاں وغیرہ تے جیہڑا گزارا کردے پئے آں۔ تے باقی جیہڑی تھوڑی بہت کسے لوں جیہڑی لکڑ وغیرہ جیہڑی بندہ فیر منگ لیندا تے اوہ جیہڑی بال لیندی ہے۔ اور کافی دن ہو گئے جیہڑے مرغیاں جیہڑے نا ادھر ماموں ہوراں لیاندا تے لیکن جیہڑے نا اجے تک ایہناں نے جیہڑا نا آنڈے نہیں دتے۔ تے باقی جیہڑے نا ہور جیہڑے نا 4-5 دن جیہڑے رکھنے، اگر آنڈے دے دتے نے تے فیر تاں جیہڑے نا ایتھے گھر لگیاں وتن گیاں، نہیں تے جیہڑے نا واپس اودھر جیہڑے نا کر دیواں گے۔ اور باقی تے اساں ہن جیہڑے نا جاون دی تیاری کر لئی، کیونکہ اج جیہڑا نا اساں جانا بھائی اعجاز ہوراں لے اور جیہڑے نا باجی سمیرا ہوراں لے۔ امی جان جیہڑے نا اوہ وی تیار ہو گئی، تے ہن جیہڑے نا امی جان چلیے فیر؟ ہاں جی، چلیے، تیار ہو گئے آں۔ عبدالرحمان اودھر گھلیا جو آپاں نوں ویکھ تے روندا آندا، میں نالے جانا، تے میں اوہنوں اودھر لکا تے گھلیا، میں آکھیا اسی جاواں باہر۔ ہاں جی۔ تے باقی آہ جیہڑی شے ہے نا، تساں کمنٹ بہن بھائیاں جیہڑا نا ضرور بتانا بھئی ایہہ کیہڑی شے ہے۔ ماشاءاللہ باجرا جیہڑا نا کافی سارا ہویا کھلا۔ اجے جیہڑا نا پکیا نہیں ہے، کیونکہ ایندا جیہڑا نا کافی دن جیہڑے رہندے نیں تیار ہون دے۔ ماشاءاللہ کافی سارا جیہڑا نا باجرا بیجیا ہویا ایہنے۔ اور ہاں جی، تے اسی جیہڑا نا بھائی حسن ہوراں جیہڑا نا پہنچ آئے آں۔ بھائی آما جیہڑا نا کھلا۔ السلام علیکم بھائی، کی حال ہے بھائی؟ اور او آ جاندے نیں، بیٹھ چلو، تسی کہندے بھئی اوہناں دے آندے آنا۔ اجازت لو لو، فیر اتھے تک آ جاندے نیں۔ ہاں جی۔ اسی اج صبح دے اساں آکھیا نا سا اودے اج آونا نے، سانوں اٹھ اک دن تاں ہو گئے سی نا۔ او دروازہ لینا ہا، او اپنا جیہڑا او کمرہ بنوایا ہوندا گھر دا۔ ہاں جی۔ اوہدے واسطے دروازہ لینا، او راتی باجی کہندے نیں پیسے او، ٹھیک ہے۔ دروازے تے او تاں کر کے اودھر گئے نیں۔ کل، اج جمعہ چھٹی ہے مستریاں دی۔ تے کل جیہڑا فیر لگ جاسی۔ اور باقی جیہڑا نا بھائی ہور جیہڑا نا شتالا بیج رہے ہن تے باقی تاں دی وجہ جیہڑا نا مصروف ہن تے باقی سبزی وغیرہ جیہڑا بیج جیہڑا نا او بھائی حسن ہور جیہڑا نا تے باجی سمیرا جیہڑے نے اودھر لون گئے ہن۔ ہاں جی۔ تے اور باقی جیہڑا نا ماشاءاللہ کافی سارے جیہڑے نا وچھے وغیرہ جیہڑے رکھے۔ ہاں جی، چلو ٹھیک ہے، اسی جیہڑے ہاں جی، بھائی جا ذرا ہو لیساں جے، اگر آ گئے بھائی حسن تے فیر ادھر آ جاساں۔ چلو ٹھیک۔ چنگا، اللہ حافظ۔ ہاں، میں ہن پانی دا بناؤں۔ ہاں جی۔ اور ہاں جی، تے اسی جیہڑا نا بھائی اعجاز ہوراں نال پہنچ آئے، تے باقی جیہڑا نا پانی وغیرہ جیہڑا نا او پی لیا، تے ہن جیہڑا نا امی جان تے بھائی اعجاز جیہڑا نا بیٹھے ہن۔ ہن اسی جاون دی تیاری کریے۔ ہاں جی۔ اور بھائی جان سناؤ۔ ویڈیو خالہ نوں وکھیندا پیا سوں، نواز بھائی دی جیہڑی شروع توں جیہڑا نا، ہاں جی۔ سدھے جیہڑا نا بنایا ہویا سی نا اوہناں نے، او والی ویڈیو جیہڑی نا وکھا رہیا سی خالہ نوں۔ ہاں جی، اوہنے ویکھ کے نے مڑ کوئی اسی نہیں۔ ہاں جی۔ اوہنے بہت محنت کیتی، اوہنوں نہیں کوئی ویکھ سکدا۔ ہاں جی۔ اے نا محنت کرو، اللہ کرسی تے تہاڈا وی چینل کامیاب ہے۔ ہاں جی، محنت اسی جیہڑے نا کافی زیادہ کرنے آں تے پتہ نہیں جیہڑے نا بھیناں بھائی نوں پسند ہی ہوندا کہ نہیں چینل ساڈا۔ نہیں، انشاءاللہ ضرور۔ نہیں، آہستہ آہستہ تسی کم کرسو نا تے انشاءاللہ چینل تہاڈا اچھا چلسی۔ آپ ہاں جی۔ کوشش بڑی زیادہ کرنے آں، چلو چل گیا تے جیویں آد نصیب ہووے۔ چل جاسی۔ جیویں تہاڈا چینل جا رہیا نا۔ انشاءاللہ، انشاءاللہ ضرور کامیاب ہوسی۔ ہاں جی۔ تے باقی بھائی اعجاز جیہڑے نا اساں اگاں تے تہاڈے لئی کوئی نہیں آنا۔ کیونکہ نہیں، ناراض نہ ہو، انشاءاللہ اسی جیہڑا نا لازمی چکر لاواں گے۔ ہاں جی، تسی جیہڑے نا مطلب کہ اسی 10، 15 پھیرے ماری کھلے، تسی جیہڑے نا اک ہی ساڈے لئی پھیرا نہیں ماریا۔ نہیں، ہن جیہڑا نا انشاءاللہ دو چاراں دناں تک تہاڈے چکر جیہڑا ضرور ملاواں گے۔ ہاں جی۔ بغیر دسیاں پچھیاں اساں آ جانا ہن۔ ہاں جی۔ بھاویں دھمی آ جاوے، بھاویں اج آ جائے، جدوں آ گیا، دو تناں دن تہاڈے کول۔ نہیں، پہلے بھائی جان کال کر تے سانوں دس دیوے نا۔ نہ، ایہہ تے میں پتہ کریساں بھئی تسی گھر بندے نے۔ ہاں جی۔ ہن اسی کتے ہور دے ہوویے تے تسی پچھوں گھروں ہو تے آ جاواں۔ ہاں جی۔ ہاں۔ تے باقی امی جان چلیے فیر۔ ہاں جی، چلیے شان علی باجی اپنی۔ ہن مہربانی ہے، اتنی وی نہ آندی۔ ہاں جی۔ ہاں جی، تے پیا نے آوے فون دے دسدے پیا بھئی سانوں نا بہت ہاں، کی چیز لیندی وچ آ دے؟ نہیں، پریشانی تو آئی ہے انشاءاللہ۔ نہیں، امی جان جیہڑا نا بھائی حسن ہوری جیہڑے نا کافی آپاں دے چینل سپورٹ کردے نے، تے بھائی اعجاز جیہڑے نا او وی بہت زیادہ جیہڑے نا چینل سپورٹ کردے نے۔ ہاں جی۔ زور کوئی وی نہیں لکایا تے مقدر اپنے آپ دے ہونے، جو وی قسمت۔ اللہ خیر کریسی، انشاءاللہ چل جاسی۔ ہاں جی۔ اور باقی ماشاءاللہ گھر دی جیہڑی نا صفائی وغیرہ جیہڑی نا کافی کر لئی نے۔ اتھے جیہڑے نا بالکل ہی ٹوڑے وغیرہ سی، لیکن جیہڑے نا بھرتی وغیرہ جیہڑی نا پا لئی نے، تے ہن جیہڑے نا بالکل ہی لیول جیہڑا نا ہو گیا۔ تے باقی امی جان جیہڑے نا او وی تیار ہوئی کھلی تے فیر جیہڑے نا اسی چلنے آں۔ چنگا، اللہ حافظ بھائی جان۔ اور ہاں جی، تے اسی جیہڑے نا بھائی اعجاز ہوراں نال ہو تے جیہڑے نا گھر واپس آ گئے آں تے اور امی جان جیہڑے نا جھلکاں ہن جیہڑے نا تندورے پا رہی ہے۔ ہاں جی، انہاں ساریاں نوں بھکھ، عثمان ہوراں نوں لگی ہوئی ہے، ابو نوں لگی ہوئی ہے، او کم تے گئے، انہاں کہ سانوں کافی بھکھ لگ گئی ہے، تے روٹیاں ساں، جیہڑی شاہین نہیں آئی، او آٹا گدھی بیٹھی ہے، تے اس آکھیا، "امی ہن توں روٹیاں لا لے۔" ہاں جی۔ تے میں ہن بالن پا کے تے روٹیاں لا کے تے انہاں نوں دینی ہاں جی۔ انہاں نوں بھکھ لگی۔ تے جیہڑا چھپر گریا سی، اوہدے جیہڑے ٹانڈ وغیرہ جیہڑی نے کڈھ لئی آئی، او جیہڑے مطلب کہ جھلکاں وغیرہ جیہڑے پاون دے کم آ جاسی۔ ہاں جی۔ آ گئی ہے جی، ہن بالن تاں ہاں جی۔ ٹانڈ دا چون بالن بن جاندا تے روٹیاں چون پک جاندیاں۔ ہاں جی۔ اے تے تھوڑا بہت رتا ہویا پیا، پر تھوڑے جیہے ہور سٹیا رتا تندور ہو جاسی۔ اور باقی تاں امی جان جیہڑا نا ہن روٹیاں پکا رہی ہے۔ اور روٹیاں جیہڑیاں بالکل ہی پک تے تیار ہو گئیاں تے ابو جان جیہڑا نا دادے جان نوں جیہڑا نا کلام بچھک رہیا۔ اللہ پاک قبول کرے۔ دال جیہڑی نا اج او اساں جیہڑی نا پکائی ہے تے نال جیہڑی نا تندور دیاں روٹیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب توں پہلے تہانوں تمام بھین بھائیاں نوں صبح بخیر۔ تے باقی جیہڑا نا اج میں بہت زیادہ پریشان ہویا کھلا، کیونکہ جیہڑے نا ساڈے پٹھے جیہڑے نا چوری ہو گئے نے۔ ایتھوں جیہڑے نا وچلی جگہ توں جیہڑے نا وڈھے نے، باقی او سائیڈ توں جیہڑے نا ویچ دتے نے، تے ایتھوں جیہڑے نا ہن کسے نے جیہڑے نا رات نوں جیہڑے نا وڈھ لئے نے۔ تے باقی گھر چل تے جیہڑا نا ابو جان نوں جیہڑا نا کہندا کہ جیہڑا نا اپنے جیہڑے نا پٹھے چوری ہو گئے نے، تے باقی جیہڑا نا مالک پتہ نہیں کی کہن گے کہ انہاں جیہڑا نا خود وڈھ لئے نے یا جیہڑے کسے نوں ویچ دتے نے۔ ایہہ تاں ہن جیہڑا نا مالک تے ڈیپینڈ کردا ہے بھئی او جیہڑا نا کی کہندا، پتہ نہیں جیہڑا سانوں حصہ ملے گا کہ نہیں۔ باقی جیہڑا نا گھر جا تے ابو جان نوں جیہڑا نا بتانا تے امی جان ہوراں نوں جیہڑا نا بتانا۔ تے باقی کالج دی میں جیہڑی نا بالکل ہی تیاری کر لئی، وردی وغیرہ جیہڑی نا پا لئی ہے۔ ساجد علی جیہڑا نا کہندا پیا اج جیہڑی نا فیر چھٹی ہے، کیونکہ جیہڑے نا او لڑکے وغیرہ جیہڑے نے کالج دے احتجاج جیہڑے نے کردے نے، تاں دی وجہ نال جیہڑا نا چھٹی اج جیہڑی نا فیر ہے۔ کل دی چھٹی ہے تے لیکن جیہڑا نا اج جیہڑی نا فیر چھٹی ہے۔ تے ہن جیہڑا نا گھر چلنا، اوتھے جیہڑا نا امی ابو نوں جیہڑا نا بتانا۔ اور باقی تے میں جیہڑا نا گھر پہنچیا تے اور گنی جیہڑا نا ویکھو کنا اذان کیتی کھلا، نمک جیہڑا نا ڈولی بیٹھا ہے۔ کیونکہ ایتھے جیہڑا نا پیا، امی جان نے جیہڑا نا رکھیا آٹا گن تے اس توں بعد جیہڑا نا گنی نے جیہڑا نا چک لیا۔ ایہہ کی کیتی بیٹھا؟ سارا ڈول دتا ای۔ جا ہن آپ دکان توں لے تے آ۔ جا آپدی دکان توں لے آ نواں۔ اور باقی تے امی جان نے جیہڑا ناشتہ گنی ہوراں نے جیہڑا نا کرا لیا۔ ہاں جی، گنی ہوراں کر لیا ناشتہ۔ ہاں جی۔ تے عثمان علی وی کر لیا، تے جیہڑا نا تیرا ابو ہے، او کوئی نہیں، اس ناشتہ نہیں کیتا۔ صبح دا ساجھرے دا نماز پڑھ تے نا، پتہ نہیں کدے گیا، کدی مکئی نوں پھیرا مارن گیا یا کدے گیا، اودے دا مینوں نہیں پتہ۔ تو امی جان، جیہڑے نا آپاں دے پٹھے جیہڑے ہن، او وی جیہڑے نے کسے نے وڈھ لئے نے رات نوں ہی جیہڑے نا۔ او تو جس مارے۔ ہاں جی۔ آ ہن جیہڑا نا میں اودے گیا، ولاگ بناون گیا سو، تے اوتھے جیہڑے نا دیکھیا تے جیہڑے نا پٹھے آپاں دے وڈھے کھلے۔ آپاں نال کھارے او جیہڑے پٹھیاں دے ذمہ وار ہن، او آپاں نال کی کرسن تے کی نہ کرسن، جو پٹھے وڈھ لین تے۔ ہاں جی، مالک جیہڑے نا او پتہ نہیں کی کہندا سی بھئی انہاں جیہڑے نا خود وڈھ لئے نا۔ ہاں جی۔ ہن تیرے ابو نوں پتہ، مڑ او آیا تاں او دسیسی انہاں نوں جی بھئی میں اس طرح دے کی وڈھیجن وی، سانوں تاں پتہ نہیں لگا۔ میں پھیرا ماردا رہیا، پھیرے ماردے نے پارے دے وچ وی انہاں وڈھ لئے۔ ہاں جی۔ ایہہ ہی کوئی گل کرنی اس ہور، مڑ اس کی وی آکھنا، یا مڑ پٹھے چک لیسن آپاں کول، جے کوئی مرضی کیتی اوہنے کرسن۔ ہاں جی۔ ہاں۔ تے باقی گنی جیہڑا نا پہلے نمک ڈول دتا اس تے ہن جیہڑا ناشتہ کرن آیا بیٹھا۔ آ چاہ لبھے نہیں۔ تے اور باقی اج دا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ ساریاں نوں۔